حضرت داتا صاحب نے فرمایا جامع الدین اساں تینوں ہندوستان دا کتب بنایا بابے جا کے اجمیر ڈیرے لگائے نا پرتھوی راج چوہان دا وقت حکمرانی تے مریدہ نے شام نو عرض کی تھی حضور نماز پڑھنی ہے تے مسجد نہیں کدھر نظر آ رہی مسجد نہیں نظر آ رہی آپ نے فرمایا مسجد کتھوں آنی سی اسی پہلے مسلمان آئے ہاں ساڑھے تو پہلے تے مسلمان آیا کوئی نہیں تے مسجد کی نے بنانی ایک کفرستان ہے ہندوستان ہے آپ نے فرمایا انج کرو اے ڈیرے تے مسجد بنا لو تے نماز پڑھیا کرو اچھا ایک بار یہ بندہ سبحان اللہ کہ جنہیں داتا صاحب دا لنگر کھا دے ہن او بندہ بولے جنہیں بابا فرید دا لنگر کھا دے اچھا جی تسا داتا صاحب تے بابا فرید دا لنگر کھا دے تسا ویکھیا ہوئے کہ جا کے داتا صاحب دے مزار دے نال ہی مسجد بابا فرید دے دربار دے نال ہی حضرت سلطان باو دربار دے نال ہی کدے جا کے ویکھیا ہوئے حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی تے دربار دے نال ہی نہیں بول رہے تسی چورا شریف دربار دے نال ہی علی پور سیدہ شریف دربار دے نال ہی تے حضور شمس الفقہا دا مزار بعد وچ بنیا مسجد پہلے بنی ہے اور ساڈے تے بابیاں دے دربار بھی مسجد ہے نا اے جڑا درباراں دے نال مسجد ہے نا اے دو باتاں واضح کر رہی اے مسجد دا اعلان کر رہی ہیں کہ آ جڑا بابا ہے نا دربار والا او نمازی سی تو دوسرا مسجد دا مینار اعلان پیا کر دے کہ بابے نے اپنے آپ نو سجدے نہیں کروائے اب ایک لو سارے بابے نے وحدہ لا شریک نو سجدے کرائے ہر دربار نال مسجد خواجہ صاحب نے بھی فرمایا آستانے تے مسجد بنا دو مریدہ نے مسجد بنانی شروع کی تھی تے بادشاہ وقت نو خبر ہوگی انہیں آکھیا خبردار بابا جی مسجد نہیں بنانی ہے ہندوستان ہے ایتھے اللہ اللہ نہیں کرنی اے ہندوستان ہے بابا جی رحمت اللہ علیہ نے مریدہ نے عرض کی تھی حضور کی کریے فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو اے میں میرے تیرے تک دین تے کلمہ نہیں پہنچیا کئیاں دیوے بال کے مسجد بنائیاں میری ملت دے نوجوانوں دیوے بال رہے تے مسجد بن رہی کسی بادشاہ نو اکھیا اے دیوے بال کے رات نو مسجد بنا دینے بادشاہ نے پابندی لگا دی تھی اس بابے دے مریدانوں کو تیل نہ دے نہ تیل ہوئے گا نہ دیوہ بلے گا تے نہ مسجد بنے گی مریدہ نے آکے بابا جی نے عرض کی تھی حضور کیویں مسجد بنائیے آپ نے فرمایا شام ہو لندے ہو دیوے بال لوانگے اندھیرا چھا گیا تے مریدین تے بابا جی نے عرض کی تھی حضور کو تیل دیو نا دیوے بالی مسجد بنانی بابا جی نے فرمایا تیل تے کوئی نہیں انہاں کہ پھر دیوے آپ نے فرمایا پانی دا لوٹا لے کے آؤ اور پانی دا لوٹا لے کے آئے تے آپ نے وضو کر کے فرمایا میرے پانی وضو والا جڑا نا اے سارے دیوے جو پا دیو نوجوانوں مریدہ نے پانی وضو والا جا کے دیوے جو ڈالی آؤ رات ساری دیوے بال دے رہے مسجد بن دی رہی جڑے ویلے مسجد مکمل ہو گئی خواجہ معین الدین چشتی اجمیری پرتھوی راج دے دربار چ آئے او دے سامنے کھلو کے فرمان لگے ظالماں تو میرے دیوے کی بند کرانے نے میری یاری او دے نال لگ گئی ہے میں قبر چ بھی ٹر گیا میرے دیوے بل دئی رہن گے پتہ لگیا انہاں دے دیوے انہاں اپنی بالے رب نے والے اچھا جی میں پڑھ دینا لو جی بچہ کہہ رہے ہو شیر پڑھ دیو آنکھو سبحان اللہ تے پڑھ دے ماں سنی ماں دا پتر بولے سبحان اللہ آج جڑا داتا صاحب عرص مبارک آ رہا بابا فرید دا عرص مبارک تو سب بھگت لیا او یار آج جڑے آج شمس الفقہا دے عرص مبارک تے آئے ہو اس سارے عرص مبارک اے دس دے نہیں لائٹنگ جڑی ہوئی ہے ساری دس دی نہیں آج جڑے میں شیر پڑھ لگیا ادھی وضاحت چرد کر رہے ہیں میں جے پڑھیا کرنا بادشاہ دینا وزیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بلے دے صدا فقیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بلے دے صدا فقیران دے بادشاہ دینا وزیران دے حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار
چشتیاں دا امام حضرت پیر مہر علی شاہ لالے گولڑے دے تاجدار دے زمانے چ ایک بڑا مشہور ڈاکو گزریا گجرات، او دا نام سی گامو ڈاکو۔ ایڈا معروف ڈاکو سی کہ شام ویلے اعلان کروا دیندا سی کہ اج میں فلان چودھری دے گھر ڈاکا مارن جانا، جیڑا مینوں پکڑ سکدا ہے تو روک سکدا روک لوے، پر کسی دی جرت نہیں۔ گامو ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چ گزر رہا تے او سامنے پیر مہر علی شاہ صاحب آ رہے، او دی نگاہ جدو پیر صاحب دے چہرے تے پئی نا تے خیال آیا ایڈا سونا سید ہے، ولی بھی ہے، عالم بھی ہے، سید بھی ہے تے سونا تے ہونا سی نا، تے انہوں خیال آیا الذین اذا ذکر اللہ، او جنہاں نو ویکھیا خدا یاد آ جائے، انہوں خیال آیا ایڈا سونا سید ہے تے میں ایدا بیعت نہ ہو جاواں، مرید نہ ہو جاواں۔ آ کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ تے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں مرید بنا لو۔ تے پیر مہر علی شاہ صاحب فرماتے نے تیرا نام کدرے گامو تے نہیں؟ انہیں عرض کی تھی جی میرا نام گامو ہے۔ آپ نے فرمایا گامو ایک گل یاد رکھی، جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا ہی۔ انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا نماز آکھو گے پڑھاں گا، روزہ رکھاں گا، حج کراں گا، زکوٰۃ بھی دے آواں گا، آج چوری میں نہیں جو چھڑ لی، کیونکہ عادتاں پئیاں جاندیاں نہیں، پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں۔ بزرگ فرماتے ہیں کہ عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے، درخت دی ٹہنی جدو شروع وچ اگدی ہے نا ان جدھر موڑ گئے ادھر ہی مڑ جاندی ہے، تے جدو موٹی ساری ٹہنی بن جائے پھر ٹوٹ جاندی ہے، مڑدی نہیں۔ بزرگ فرماتے ہیں جدو تینوں کوئی عادت پاوے نا نویں نویں، اس عادت دا رخ مدینے وال موڑ دے، شروع چی موڑ لو، جدو عادت پختہ ہو جائے تو پھر وہ مڑدی نہیں۔ عادتاں پئیاں نہیں جاندیاں، پاویں ہون چنگیاں تے پاویں ہون۔ انڈیا دا شہر رامپور، اتھے کلہ دے والی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ۔ آپ رامپور چ مسجد بنوا رہے تھے، شام نو مزدوراں نے جدو مسجد بنا کے مزدوری لے منانا نا تے بابا جی نے مسلے تھلے پیسے دے جانے۔ وہ ایک مزدور نے بڑا خیال رکھا کہ لگدا بابے نے مسلے تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے۔ عشاء دی نماز پڑھ کے جدو سارے چلے گئے نا تو وہ مزدور کھدال لے کے آ گیا، انہیں مسلح چکیا تے زمین کھودنا شروع کی تھی، ساری رات کھودا رہا، پانی نکل آیا، خزانہ نہیں نکلیا۔ فجری ویلے دی اذان دا ویلا ہے تو انہیں زمین برابر کی تھی، مسلح بچھا کے چلا گیا۔ صبح مزدور مزدوری کر کے پھر بابا جی کو لائے تے بابا جی پھر مسلح تھلے پیسے دے جاون۔ او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی، وہ کہندا بابا جی میں دیہاڑی سنگل لائیے پیسے ڈبل، فرما تو رات بھی تلاندا رہا۔ تے عادتاں پئیاں نہیں جاندیاں، کئی بیلی ویکھیا نا مسیتوں ہی جُتی لے جاندے موبائل ہے نا، کیونکہ عادتاں پئیاں نہیں جاندیاں۔ مقدر اپنے اپنے کوئی ثواب لے کے جاندا، کوئی جُتیاں لے کے جاندا، عادتاں پئیاں نہیں جاندیاں۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری کو آپ دا ایک مرید اپنا پتر لے کے آئے تھے، کہنے لگا حضور اے ایک سکھنی تے عاشق ہو گیا ہے، انہوں سمجھاؤ۔ آپ نے سمجھایا، وہ 2-4 دن پھر بعد آ گیا، انہیں کہا حضور اے منع نہیں ہوندہ انہوں سمجھاؤ۔ آپ نے پھر سمجھا، پھر آ گیا، کہنے لگا حضور اے منع نہیں ہوندہ انہوں سمجھاؤ۔ آپ بڑے جلالے جا کے فرماتے ہیں مڈیا تو گناہ کیوں نہیں چھڑ دا ہوئے؟ کہنے لگا حضور میرے کو چھوٹا نہیں۔ پیر جماعت علی شاہ صاحب جلال چ اٹھ کے کھڑے ہو گئے، کھڑے ہو کے فرمان لگے لے پھر آج تو بات تو میں نے گناہ کر کے وکھاویں، یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے گا۔ جدو ساڑھے بابے چھڑاواں تے آواں، میں کدی گل شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے تھے، آپ دا مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے، حافظ قرآن ہے، بابا جی نماز نہیں پڑھدا انہوں سمجھاؤ۔ میاں شیر ربانی فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا؟ وہ کہنے لگا بابا جی میرا نا نماز سے دل نہیں لگدا، کئیاں دا نہیں بھی لگ رہا۔ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں جدو دورہ حدیث کرنواتے بریلی شریف گیا نا تے حضرت محدث ایک چھوچوی رحمت اللہ علیہ آپ نے میں بچپن چ عرض کی تھی حضور میں نماز پڑھنا پر منوں مزہ نہیں ہوندا۔ محدث ایک چھوچوی فرماتے ہیں پڑھدا ہے نا، عرض کی تھی پڑھدا پر مزہ نہیں آندا تے آپ فرماتے ہیں تینوں تے ڈبل ثواب ہوندا ہے۔ حضور ہو کیویں؟ فرمایا جنوں مزہ آوے تے مزہ نہیں پڑھدا ہے، تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا ہے، تو تے رب ہی پڑھنا ہے۔ تے بڑے لوگاں دیاں گلاں وڈیاں ہوندیاں
گرامی قدر حضرات چور کہہ لگا بابا جی میرے کو چوری نہیں چھٹنی تھے میں چوری نہیں چھڑ رہی باقی نماز روزہ حج زکات سب کروں گا پیر میر علی شاہ صاحب فرماوا لگے گاموں تیری شرط ہے کہہ لگا میری شرط ہے فرما پھر ایک شرط میری بھی آ ایک گل میری انہوں سمجھ آؤ نہیں جڑا مرشد والا ہے فرمایا کہ شرط میری بھی انہیں عرض کی تھی حضورو کیڑی فرمایا جا گاموں جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا میں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے میرے سامنے چوری نہ کری میری عزت رکھی عزت رکھی رضوی صاحب گردیز صاحب جدو میرے بابا جی تاجدار چورا شریف نے اپنی خلافتی پگڑی میرے سر تے بندی نا الحمدللہ تے میرے سر تے پگڑی بالدے انج کر کے مینوں فرماندے نے تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے گرامی قدر حضرات او گاموں ڈاکو کہنے لگا بابا جی تہاڈی شرط کی ہے فرمایا میرے سامنے چوری نہ کریں میری لاج رکھی تے میری بیعت دی لاج رکھی انہوں خیال آیا کہ پیر صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہ کریں تے بار انہیں آکھا بابا جی بن منظور ہے ہاتھ رکھیا بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کی تھی فرمایا جا گاموں دروازے چ گیا تے پیر مہر علی شاہ صاحب فرما دے گاموں جی شاہ جی فرمایا شرط یاد رکھیں کہنے لگا شاہ جی بڑی یاد ہے نوجوانوں جڑ ویلے ٹریا گاموں گجرات پہنچیا تھی رات دا ویلا آج تا پئیاں نہیں جدیا گاموں ایک گھر وچ وڑیا چوری کر کے سامان چکن لگیا کہندا میں ویکھ کے حیران رہ گیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے سامان سٹیا تے دوڑیا با تے باہر آ کے کہندا شکر ہے یا اللہ پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر چ وڑیا چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا پکڑ کے فرماندے نے گاموں حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا میرا دل کردا میں تانوں ترجمہ میاں محمد بخش کول کروا کے دیواں بے مرشدہ چپ رہے مرشد والا بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ رہے تے جدی ماں درود دی لوری تے پالیا او بولے سبحان اللہ میں تو نے دسا ولی کی ہوندے نے تے کیوں ہوندے نے تے ولی ساڈے واسطے کیوں ضروری نے ضرورت ہے بیعت تے ضرورت ہے مرشد کینو کہندے نے عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے آپ فرماندے نے مالی باغ دی مالی باغ دی اے راکھی کریدا پھل کچے آن یاو پکے پیر مریدا تے سر تے رہندے پیر مریدا سر تے رہندے بھائی پیر مریداں تے سر تے رہندے ان یتوں ہون جے سچے وہ آجڑی پہ بکریاں چارے تھے ایک بکری اجڑ جو بچھڑ گئی تے سانگلا ہل والے جڑی بکری اجڑوں بچھڑی او بگیاڑاں جو بھی وہ بکری اجڑ جو بچھی نہیں تھی وہ پیچھے بھگیاڑ لگ گیا بکری ڈر کے دور چلی گئی اچانک بکری نے کوئی اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے تلدل سی بکری تلدل چ پھنس گئی پیچھے بھگیاڑ نے چھلانگ لگائی تو وہ بھی تلدل چ پھنس گیا تے بھگیاڑ روے تے بکری ہسے بھگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا میں بھی ڈب کے مر چلیاں تو ڈب کے تو بھی مر چلی ہے میں رونا تو کیوں ہنس رہی ہے بکری بھگیاڑ نو ویکھ کے کہنے لگی او سورج وال ویکھ بھگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا ہے تے ہن تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا تے شام ہو جانی تے ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا کہنے لگا ادھے چ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وے تھوڑی دیر دے بعد سورج ڈب جانا
شام ہی ہو جانی میرے مالک تھی آجڑی نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننی آنے بچ میں نہیں آنا میرے مالک نے میریاں فکراں لگ جانیاں نے انہیں میں نے ڈھونڈنے آ جانا ہے کہ میرے مالک نے میں نے کٹ کے لے جانا ہے کہ میں حسنی ہاں تیرا کی بنے گا تیرا تے مالک کی کوئی نہیں سانگلے بالے پتہ چل گیا پیچھے مالک جوندے آن بچانے آئی جاندے فرد الافراد فرد الفرید فرد واحد زہد الانبیاء امام چشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ جدو اپنے مرشد کامل حضور خواجہ خواجگاہ زہد الانبیاء اپنے مرشد کامل دی بارگاہ چ پہنچے نا در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس دی اندر 12 سال بابا جی نے وضو کرایا مرشد نو ایتھے سبحان اللہ کہنی سی نہیں بولے 12 سال اپنے مرشد کامل نو تہجد دی نماز دا وضو کروایا یاد رکھیا جے فیض ایڈی جلدی نہیں مل دے خلافت ایڈی جلدی نہیں مل دی بابے اتنی جلدی فیضان عطا نہیں کر دے پہلے پانڈا صاف کر دینے پھر فیض پاندے نے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو حضرت سائیں عنایت دی بارگاہ چ گئے نا تے حضرت سائیں عنایت نے پہلے دن ہی بابا بلے شاہ نو خلافت بھی دے دیتی تے آپ نو فیضان بھی دے دیتا تے جڑے پرانے مرید سن انہاں عرض کیتی حضور اے بلے شاہ جے کل آئے تے اج ہی انہوں سارا کچھ دے دیتا جے تے لاجپال نو خلافت اتنی جلدی کیوں دے دیتی جے آپ نے ارشاد فرمایا تسی پانڈے گندے لے کے آوندے ہو مینوں صاف کرنے پیندے نے او صاف لے کے آیا سی وہ پانڈا ہی صاف لے کے آیا تے آپ نے فرمایا تو ہاڑی مثال گلی لکڑی والی بلے شاہ دی مثال سکھی لکڑی والی فرمایا گلی لکڑی نو اگ ذرا دیر نہ لگ دیئے سکھی نو ذرا جلدی لگ جاندی ہے بابے بھی جدو فیضان دے دینے نا تو پہلے چیک کر دینے برتن صاف کر دینے بعض دفعہ اس طرح بھی ہوندہ ہے کہ اللہ والے چاندنے کہ انہوں زیادہ قرب عطا کران ایک دیر تو میں چھوٹی جی مثال دے ماں حضرت جی قبلہ میں کہ دن اپنے سائیں تاجدار چورہ شریف دی بارگاہ کوئی اپنی پریشانی لکھے گیا تو میں پریشانی عرض کی تھی نا تو میں اکثر مثال دینا کہ آپ نے نا تسبیح پکڑ کے منو فرمایا کہ تسبیح جو 100 دانے ہوندری 100 دانے تے ایک امام ہوندہ ہے آپ فرماتے نے تسبیح دے ہر دانے چو دھاگا ایک مرتبہ گزر دے تے او جڑا امام ہوندہ ہے نا او دے چو دھاگا 2 مرتبہ گزر دے میں آکھیا جی حضور فرماتے نے جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پہندہ ہے تو جے اتنی جرت اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے پھر چپ کر کے مقتدی تے دانا ہی بن جانا چاہیے اللہ والے نو ایویں نہیں کچھ ملدا کچھ مشقت کرنی پیندی گندم دا دانا ہوئے تو انہوں اتھے رکھ دیو ساری زندگی 100 سال بھی رکھو کدے اگے گا نہیں نا تے جے تھوڑا جنہوں زمین جو دبا دیو پھر کماسل حبت انبت سبع سنابل فی کل سنبلت میت حبہ پھر انج بکھو دے جو پودا نکلے گا اتے سٹا لگے گا سٹے چا دانے نکلن گے پتہ لگیا دانا جدو خاک چا رول گیا نا انہوں پھر پھل لگے انسان بھی جدو رول جاوے نا پھر پھل کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا اپنے مرشد کامل تہجد دی نماز ویلے روزانہ پانی گرم کر کے رکھ دینا جدو سائیاں آواز دینی نا تو جلدی جلدی لوٹا لے کے حاضر ہو جانا جدو 12 سال گزر گئے آخری رات آئی نا آخری رات 12ویں سال دی حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی دیلا جب اللہ حضر فرمایا وضو کرا دے حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دے سردیاں دی رات ہیں
نوجوانوں سلوک پڑھ کے دیکھو بابا جی فرما دینے نہ پانی گرم کرنے واسطے اٹھیا فرما دینے سردی اتنی شدید ہے اگ جلدی نہیں آپ فرما دینے میں پانی گرم کرنے واسطے آستانے تو نکلی آؤ فرما دینے بیٹھے دور کدرے اگ بلدی نظر آئی ٹریا جا کے دروازہ کھڑکایا ایک عورت باہر آئی پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے اے پانی گرم کر دیا جائے بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے دے پہ گئی انہیں بابا فرید جدو سونے جی اکھ ویکھی اکھ ویکھ کہن لگی بے منڈیا اے اکھ مینوں دے دے اکھ مینوں دے دے میں تینوں پانی گرم کر کے دینی آؤ حضرت بابا فرید نے چھری مار کے اکھ نکالی اس مائی دی تلی تے رکھ دی تھی نوجوانوں پانی گرم کر کے لے کے آئے اپنی اکھ تے کپڑا بندے آئے حضرت خواجہ بختیار کا کی وضو فرما رہے ہیں وضو کر دیا بے کے فرما دینے فریدہ ایک کپڑا کیوں بندے آئی پنجابی زبان چ کہن لگے لاج پالا میری اکھ آئی ہوئی ہے اج پنجابی چ کسے دی اکھ سرخ ہو جائے کہ مائیاں بڑیریاں کہن دی اکھ آ گئی ہے اکھ آ گئی ہے یعنی کہ اکھ سرخ ہو گئی اکھ خراب ہو گئی خواجہ بختیار کی فرمان لگے فریدہ پٹی کیوں بندیا عرض کی تھی لاج پالا میری اکھ آئی ہوئی ہے فرمان لگے پٹی کھول دے اکھ آئی ہوئی پھر سائیاں ظاہر دی اکھ بھی دیتی تے باطن دی اکھ بھی دیتی بابا جی نے پھر جدو پاک پتن ڈیرے لائے نا بولو گے سبحان اللہ تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے بھائی جدہ کھائیے ہودا گائیے تسی ماشاءاللہ میں بیخ رہے میرے دائیں بس سارے چشتی بیٹھے ہو تے ذکر پیران دے پیر دائے بابا جی دی بارگاہ چ نہ چند مرید آئے تو نہ عرض کی تھی حضور آج جڑا زمین دا ٹکڑا ہے نا اے اسی تو آڑی بارگاہ چ پیش کی تا تے حضور اتھے جتنی فصل ہوئے او دا لنگر پکا کے تے غلاماں نو کھلاؤ بابا جی نے زمین قبول فرما لے چند دن گزرے نا تے قبضہ گروپ والے آگے آج بھی ہوندے نے اودو بھی ہوندے سن آ کے کہہ لگے بابا زمین ساڑی ہے بابا جی نے فرمایا بھائی منوں تے مریدہ نظرانہ پیش کیتا ہے انہاں قبضہ گروہ والے جا کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے نا قاضی دی عدالت جو مقدمہ کر دیتا بابا فرید جو قاضی دی عدالت جو گئے نا تے قاضی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھ کے کہنے لگا بابا اس زمین کھدی ہے تے بابا جی نے نا دلیل دے طور تے قرآن دی آیت پڑھی میں بھی پڑھا اچھا بولو ہاتھ اپنا بھی تے نال دے دا کیونکہ کئیاں بلیوں کو نہیں چکیا جاندہ گوڑے چھوڑ دے کدھرے نہیں دوڑ دے انشاءاللہ ہاتھ چکے بولو سبحان اللہ ہو سکتے اتنے بڑے اجتماع جتنے علماء مشایخ دی بارگاہ چ بیٹھے کسے دے ذہن چ خیال آ جائے اے آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کران دینے تے بھائی میں آپ ہی دس جاواں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کردا جدو قیامت نو اللہ میرے توڑے ہاتھ نو پوچھے نا کی کردا سی تے ہاتھ ہی نہ کہ یا اللہ دودھ چ پانی پا لیندا سی یا اللہ موبائل چوری کر کے لے جاندا سی اے جتی مسجد چ بگانی پا کے جان نہیں ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی جدو سائیاں دا ذکر ہوندا سی نا اے اونچا ہو کے سبحان اللہ کہہ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو اونچا بولو سبحان اللہ قاضی نے پوچھا بابا زمین کی دیئے بابا جی نے فرمایا لَقَدْ وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اللہ فرماندا تسی اپنی زمین دا وارث اپنے پتراں نو بنا دے ہو اللہ فرماتا لم یلد ولم یولد میرا تے پتر کوئی نہیں میں اپنی زمین دا وارث اپنے ولیوں نو بنا دے
ان الارض یرثھا عبادی الصالحون، اللہ فرماتا جڑے صالحین میرے بندے نا میں اپنی زمین دا انہاں نو وارث بنا دیتا۔ اے اللہ نے زبور وچ اپنے ذکر دے بعد لکھ دیتا ہے کہ ولی زمین دے وارث ہوندے نے، ولی زمین دے وارث ہوندے نے۔ ہو سکتا کسی نوجوان دے ذہن چ خیال ہوے کہ ہورے ولی زمین دے ہی وارث ہوندے نے، تے میں تانوں قرآن پڑھ کے دساں ولی کادے وارث ہوندے نے؟ بولیا جے سبحان اللہ۔ میں الحمدللہ حافظ قرآن آکھو کہ میں ساری رات ہی قرآن پڑھدا رہاں گا، مگر میں انشاءاللہ اپنے موضوع دے مطابق عنوان دے مطابق پڑھنا ہے۔ گرامی قدر حضرات ہن ولی کادا وارث ہوندا، سنیے قرآن۔ اللہ نے رضا فرما تلک الجنت التی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہوندا تے ولی جنت دا بھی وارث ہوندا ہے۔ الولی الوارث، ولی وارث ہوندا ہے۔ تسی گڈی تے لکھ دو اللہ نبی وارث ہے تے کئی ویلے پوچھدے نے شرک ہی ہو گیا ہے، وہ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں وارث ہے؟ میں تینوں دساں تو نبی دی گل کرنا تے ولی وارث ہے۔ تے محمد نوکر جنت زمین دے وارث نے۔ میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ۔ حضرت انس دی ماں نو فرمایا میں دنیا تے بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے بچیاں دا وارث ہاں۔ انا ولیہم فی الدنیا والآخرہ۔ پتہ لگیا وارث ہوندے نے، اے وارث ہوندے نے۔ اگر میں وراثت ولی تے میرا دل کردا جڑی میں بحث کی تھی اے دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیو نہیں۔ سبحان اللہ، باندی نال دے بندے نہ مشورہ کر لو، یہ باندی ہے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ میں پہلی بار حضرت جی رحیم یار خان گیا تے میں انہوں نے آکھا روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھن لگ پئی روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو۔ روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ۔ اے فضامہ گونج جمن سبحان اللہ دی آواز نال اگلے سال تک جڑا طالب علم ایتھے آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے، انہوں پتہ لگے حضور شمس الفقہا دا عرس مبارک ہوندا، سنی اتھا سبحان اللہ کہہ کے جاندے ہیں۔ سبحان اللہ۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا قلم روانا قلم روانا نون والقلم وما یسطرون قلم روانا بھئی قلم روانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیاں رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے۔ قاضی کہنے لگا بابا زمین کی دیئے تے بابا فرید فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے۔ قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی سرٹیفکیٹ کوئی سند، بابا جی نے فرمایا بھائی میرے کو تے کوئی کاغذات نہیں، منو تے مریدہ نظرانہ دیتا سی۔ تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نانا ہوئی۔ تے بابا فرید ہاس کے فرماتے نے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی ہیں، آجو زمین کھلیں پوچھ لینے تو کی دی ہیں۔ قاضی کہنے لگا بابا جی کدے زمینہ بھی بولی ہیں؟ فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی، فرید دی ہوئے بول پہن دی۔ نوجوانہ جڑے بلے دن مقرر ہو گیا، قاضی قبضہ گروپ والیاں نہ لا گیا، بابا فرید اپنے مریدہ نہ لا گئے، جڑے بلے پہلی دے پنے دے کھلوتے ہیں، بابا فرید جڑے لے قاضی نو فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہیں، قاضی پہلی والے کے کہنے لگا زمین تو کی دی
زمین دے ذرے ذرے چ آبادی آئی قاضی بھلیکھے ج نہ رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے جنت دی زمین بھی فرید دی ہے دنیا دی زمین بھی فرید دی تے جنت دی زمین بھی فرید دی ہے تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اللہ فرماتا ہے وارث نے نا جنت ہے اے وارث نے جنت ہے گرامی قدر حضرات کیویں وارث نے چھوٹی یہ کہ گل سنا دے میں جاکھو سبحان اللہ جدی امی نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے جدی امی درود دی لوری تے پالے وہ بولے سبحان اللہ بادشاہ ہارون رشید دی بیوی زبیدہ تاریخ وچ بڑی عظیم تے بڑی نامور خاتون گزری اج بھی نہر زبیدہ مکے جاؤ نا تے او دی یاداں وچ سلامت ہے دریائے دجلہ دی شہر کر رہی بغداد تے ویکھیا تے وقت دا مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نا مٹی دے گھروں دے ریت دے گھروں دے دریائے دجلہ دے کنارے بنا رہے اجے میں تسی تے میں بچپن چ اپنے پاؤں تے ریت رکھ کے چھوٹے چھوٹے گھر نہیں سا بنا دے حضرت بہلول دنا مجذوب ولی سنا تے آپ بھی گھروں دے بنا رہے زبیدہ قریب تو گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دیو فرمایا جنت چ کوٹھے پہ بنانا کیا پراپرٹی ڈیلر نے بھائی جنت دے پراپرٹی ڈیلر ایتھے بہ کے سودے اوتھوں دے کری جاندے ہیں بسم اللہ فرمایا جنت چ کوٹھے پہ بنانا تے زبیدہ کہنے لگی حضور کوئی بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے تے بیچ دینے ہیں حضور کنے دا بیچ دیو فرمایا کو 10 دینار دے تے بیچ دینے ہیں زبیدہ خاتون نے 10 دینار اپنی نوکرانی کو لو پکڑے تے بابے جن پیش کی تے آپ نے او دینار درائے دجلہ چ سٹ دیتے تے ایک گھروں دا ڈھا کے فرما لگے جا زبیدہ تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے میں کتابہ دے اندر پڑھیا کہ دریائے ایک یتیم بچی تے بچہ دوے بہن بھائی روزانہ مچھلیاں پکڑنا دینے او مچھلی پکڑ کے گھر جاندے نے ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے تے وچو روز 10 دینار نکل دینے بابا اس کنارے تے بیٹھ کے تے اس کنارے والے اندر رزق دا اہتمام پیا کر اللہ شام نو جدو زبیدہ گھر آئی نا تے رات نو کمرے دے اندر بادشاہ ہارون رشید آیا تے کہنے لگا بی بی زبیدہ جو دن کیسا گزریا کہنے لگیاں کہ آج میں دریائے دجلہ دی سیر کرن گئی تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ ملے وہ گھروں دے پہ بنا دے سن میں پوچھے حضور کی کر رہے ہو آپ نے فرمایا میں جنت چ کوٹھے پہ بنانا میں عرض کی تھی حضور کو بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے بیچ دینے ہیں عرض کی تھی کتنے دا بیچ دے ہو فرمایا کو 10 دینار دے بیچ دینے ہیں میں 10 دینار پیش کی تے انہاں دریائے دجلہ چ سٹے ایک گھروں دا ڈھا کے فرمایا جا تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہارون رشید نے اپنی بیوی نو آکھیا زبیدہ اتے درویش تے مجذوب ولی گے تے ان مجازیب نو تے چونکہ اپنی خبر نہیں ہوندی تے تسی 10 دینار ضائع کر رہی جنت چ کوٹھے کوئی انج مل دینے تے بادشاہ نو ہارون رشید نو بیوی کہنے لگی حضور اسی اتنے بڑے شہنشاہ ہاں سانو 10 دینار نال کیڑا فرق پے چل رہا ہے میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ بادشاہ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ بدل دا ٹکڑا حضرت فضا چ اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہنے لگا جا زمین دے جس خطے تے برس نے جا کے برس تیرا خراج مڑ میرے تک بغداد ہی آوے گا یعنی تیرے چو جڑی بارش برسے گی اس بارش دے نال جڑی فصل پیدا ہوئے گی اس فصل دا ٹیکس او دا خراج مڑ بغداد میرے کو لی آنا ہے یعنی اتنی بڑی سلطنت ہے کہ بدل دے ٹکڑے نو چیلنج کر رہا ہارون رشید کہنے لگی حضور ساڑی اتنی سلطنت ہے سانو 10 دینار نہ فرق کیڑا پہ چلیا دو میں میاں بیوی لیٹے نا تے ہارون رشید کہندا ادھی رات رات ڈھلی تے خواب وچ میں ویکھیا جنت دی سیر پیا کرنا ایک محل دے دروازے تے زبیدہ خاتون دا نام لکھیا خیال آیا میری بیوی دا محل ہے اندر جامن لگے تے فرشتے نے دھکا مار کے آکھیا نا نا کدھر آکھیا میری بیوی دا محل ہے فرشتے نے آکھیا نا نا ایتھے ہوئی ہوندا جنہیں خریدے آیا میں شادی آگا کھل گیا دی رات دل دوڑیا دریائے جدلہ دے کنارے آیا دیکھے حضرت بہلول دا نام رحمت اللہ علیہ اجے گھروں دے بنا رہے قریب آگے کہنے لگا لاج پالا کی پہ کر دیں فرمایا جنت جو کوٹھے پہ بنانا عرض کی دی لاج پالا کوئی بیچ دے بھی فرمایا کو گاہک ملے بیچ دینے
عرض کی کتنے دا بیچ دیو فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے عرض کی لاج پالا صبح دو بیتن 10 دینار دا بیچے آ جائے مینوں پیالہ بھر کے ہیریاں دا بیچ دیو مینوں ایڈا مہنگا کیوں بیچ دیو فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے جڑا سودا ویکھ کے کرے مہنگا بیچنے پتہ لگیا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی بھائی جڑا ماندا ہو تے بولے نا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے بابا فرید کو نا ایک مائی آئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تے کو مدد ہی کرو آپ کو اس ویلے ظاہری اسباب نہیں سن آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لے آئی نا تے آپ نے اپنی تلی تے رکھ کے تے فرماتے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے پھونک لگائی نا تے مائی نو ڈھیلا پکڑایا بابے دے ہاتھے چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھے چ گیا تے سونے دا ڈھیلا مائی نے ویکھیا بابے کلمہ پڑھ کے پھوک لگائی تے مٹی دا ڈھیلا سونے دا بن گیا عورتاں ناقص و لکھل ہوندی نا ان پڑھے لکھے تمام احباب تشریف فرمانے ناقص تے فائل دے وزن تے نا یہ دا مطلب ہے دی عقل ناقص نہیں ہوندی ہے عقل ناقص کر دیندی ہے نا بسم اللہ مائی نے جا کے تے گھر وچ مٹی دے ڈھیر لگا لے تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی سویرے اٹھ کے ویکھا تے مٹی دی مٹی آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا ہے تو ایک باری کلمہ پڑھ کے پھوک لگائی تے مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریا تے مٹی دی مٹی رہی بابا فرید ہنس کے فرمان لگی کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان بھی تو فرید دی چاہی دی ہے نا تے آپ نے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنان نہیں آئے اے دسنا چاہنے ہاں کہ مٹی ولی دے قربے چاہوے تے سونا بن جاندی تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا پھر فرید دبو ہے نہیں سمجھتے ہور آسان کر دے وہاں مٹی دا ڈھیر ہوئے نا او 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دا ڈھیر ہی ہے تے جے کھلو کمہار گزر جائے اور جا کے جدو آوے تے چڑھاوے گا نا تے یا تو دا پیالہ بنا دے گا یا کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا جے ظروف بنا دے گا پتہ لگ گیا مٹی ہے تے مٹی سی پر جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونے کی شے بن دی ہے تے بندیا جے تمہیں مٹی ہیں جے پیار میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے وے کڈی سونیاں شامہ بنا کے دے دا ہے شمس الفقہا تاجدار ختم نبوت تھکے تو نہیں بھائی آستان چشتیاں دا پر میرا دل کردہ زمنن میں گل عرض کر دوں گل مٹی تے آگی نا میرے حضور خواجگاں در دریائے ملکوت ہمائے اوج لاہوت تاجدار نقشبندیت حضور خواجگاں حضرت امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ آپ گزر رہے تے ایک کمہار نا مٹی دے برتن پیا بناوے تے آپ اس کمہار دے قریب کھلوگے تے جیڑا مٹی دا پیالہ اتارے نا آپ اس مٹی دے پیالے وقت توجہ فرمامن تے او دے اتے لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ اے جنے بھائی ایک آوازن سارے پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ایڈا اچھا بولو کہ بار لو کی سن کے کہنا اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون اللہ دا آواز آیا وے
جڑے برتن وال ویکھن او دے اوتے لکھیا ہوے اللہ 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 آ جڑا اللہ دا درس ہے تانوں انہاں بابیاں کولوں ملنا جدوں آؤ عارفہ دے سلطان نے فرمایا اندر ہوں اللہ لا الہ الا ہوں اندر ہوں تے باہر ہوں بچ باہوں کتھے لبھیندہ ہوں داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندا ہوں جتھے ہوں کرے رشنائی اتھوں چھوڑ دے راہ ویندا ہوں نام فقیر تینا دا باہو جیڑا ہونو صحیح کریں دا ہونا بولو اللہ ہو اللہ نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کرندہ ہو اے جڑا تسی آئے نا اے ہونو صحیح کرنے واسطے آئے ہو کیونکہ بابے ہونو صحیح کران دینے نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کرندہ ہو گرامی قدر حضرات آپ جڑے برتن تے نظر کر دینے ہو دیتے اللہ ہو لکھیا آندہ ہے او کمار نے دیکھا نا بابا برتن مٹی دے کہ انہاں تے اللہ ہو لکھی جاندہ توجہ نال اب آؤ دیکھے کہنے لگا اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا سونے یہ آپ مٹی دے پیالے تے لکھ سکنا تے میں نہیں مٹی دا بڑھیا میرے تے بھی لکھو ایک کی نگاہ کی تھی تے دل ہوتا اس میں اللہ ذات نقش کر دیتا تالو کہتے نقش بند گرامی قدر حضرات اے دلان دے جاسوس ہوندے نا اللہ دے ولی اے دلان دے جاسوس ہوندے نے حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے پھر بولے آجے فرما دے لوگاں دے دل جنگل ہوندے نے ولی شیر ہوندے ولی دلہ انج پھر دے جی میں جنگل چ شیر پھر اے دلاں دے جاسوس ہوندے نے آ جڑا دل ہے نا آ جڑا دل اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ایسے کھڑکی چو ویکھی اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ آؤ گرامی قدر حضرات ایک گل چشتیاں دے امام بھی سن لو میں اپنے عنوان دے مطابق عرض کران تے پھر اجازت چاہاں حضور خواجگاں امام الاولیاء تاجدار چشت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جو اجمیر گئے نا تے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی پرتھوی راج نے جدو حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے فرمانا کہ جا معین الدین ساتھ انہوں ہندوستان دا قطب بنایا کی بنایا بھائی سارے بولو کی بنایا تسی نہ بھی بولو تقریر میں کر کے جانا فرمایا جا معین الدین ساتھ انہوں ہندوستان دا قطب بنایا قطب کنوں کہتے ہیں اجڑیا مائی چکی چلا دیا سننا وہ چکی دے دو پتھر دے پارٹ ہوندے وچ ایک لکڑی دی کلی ہوندی وہ کلی نو قطب کیا جاندا ہے اگر اس قطب نو اکھیڑ لیے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں آؤ
اولیاء اللہ جو کتب اس ولی نو کیا جاندہ جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے. یاد رکھے ہر علاقے دا کتب علیحدہ علیحدہ ہوندہ ہے. ہو سکتا ہے نہیں بلکہ یقیناً کمانگا جڑے بابے لیٹے اے بصیر پور دے کتب نے نا جنہاں نے ساتھ وچ نظام چلایا نہیں آسان کر دیواں. حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چ ایک مرید آیا, انہیں عرض کیتی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے. فرمایا آج کل دلی دا کتب بڑا ڈھلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیڑ تے خربوزے پہ بیچ دے, وہ اصل وچ دلی دا کتب ہے. مرید کہنے لگا بابا جی اجازت ہوئے تے چیک کر کے آواں. فرمایا چیک کر کے آ. جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ. آپ نے ایک چیک کرایا, تھوڑا جا کھا کے سٹ دیتا, کہنے لگا تا پھکا ہے اور چیک کراؤ. بابا جی دوسرا چیک کرایا, وہ بھی کھا کے سٹ دیتا, کہنے لگا پھکا ہے اور چیک کراؤ. بابا جی نے تیسرا پیش کیتا, وہ بھی سٹ دیتا, کہنے لگا اب بھی پھکا ہے اور چیک کراؤ. کئی بیلیاں دی عادت بھی ہوندی ہے نا, انہاں ایک پا مونگ پھلی لینی ہوئے تے کلو چکھ جاندے نا, ہے نا. ساری دکان ہی چیک کر گیا, بابا جی بول رہی نہیں. آکے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشائخ قطب المشائخ دی بارگاہ چا عرض کی تھی حضور بندہ واقعی ڈھلا ہی ہے. چند دن بعد وہی مرید آیا تے انہیں آ کے عرض کی تھی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرمایا دلی دا کتب چینج ہو گیا, جڑا نواں کتب آیا بڑا سخت مزاج ہے, چلا لیے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے. حضور چیک کر کے آواں. فرمایا جا کر کے آ. جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ. آپ نے تھوڑا جا چیک کرایا, وچ تنکا ڈال کے روڑ دیتا, کہنے لگے خراب ہو گیا اور چیک کراؤ. تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھ گئے. ہر علاقے دا کتب علیحدہ ہوندہ, ڈیوٹیاں علیحدہ ہوندی ہیں. اور میں چونکہ مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں, حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے لکھیا, آپ فرماندے ہیں کہ میرے مجدد پاک فرماندے ہیں کہ مولا علی عالم ارواح قطب الارشاد دے مقام تے فائز نے. تے آپ فرماندے ہیں اس امت چی نہیں پچھلی امتہ چی بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن. اور آپ فرماتے ہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ قطب الاقطاب نے, تے آپ دا شہر لاہور قطب البلاد ہے. اس شہران دا کتب ہے, یعنی کہ کتب دا مطلب عرض کر رہے ہیں